مدینے ٹر گیا 7 سال ہو گئے مکے وچ بارش کوئی نہ ہوئی مکہ دے کافراں بلا لی میٹنگ انہاں آکھیا بھی 7 سال ہو گئے مکے وچ بارش کوئی نہیں ایہو کام جاری رہیا ساڈے جانور مر رہیا سن بچے مر رہے سن کریے تے کریے کی انہاں چک بابا کھلو رہیا اس آکھیا تھانوں کو نہیں پتہ جب تک مصطفیٰ مکہ چھڑ گیا بارش سانو چھڑ گئی تیری مرضی ہے نہ بول پے تے گل کر جانی بولنا یار سبحان اللہ بڑی مہربانی اس آکھیا بھی مصطفیٰ کریم جدوں دا مصطفیٰ مکہ چھڑ گیا بارش تے سانو چھڑ گئی مکہ دے کافر کہن لگے بابا جی تے مسئلہ ہے اے تے حل کی ہو سکے ہے جی کر اس نبی دی بارگاہ ٹر جاؤ او دی جا کے بارگاہ چ التجا کرو او دی بارگاہ چ استغاثہ پیش کرو او کریم مصطفیٰ حتیٰ نو چاہے گا اللہ بارش وساوے گا مکہ دے کافر کہن لگے بابا اساں اس نبی نو کڈیاں گالیاں اساں اس نبی نو دتے تانے اساں اس نبی نو مارے پتھر اساں اس نبی نو مکہ وچ نکلن تے مجبور کیتا کیا او مصطفیٰ ساڈے واسطے دعا کرے گا اس کا بالکل کرے گا کیوں اس کا کافروں سن لو تہاڈا کردار ہو رہے محمد دا کردار ہو بڑی مہربانی کر پھر پیار نہ بول چھڑو سبحان اللہ تہاڈا کردار ہو رہے مصطفیٰ دا کردار ہو رہے اے سرکار دا کرم ہے اے ہویا ہی کدی نہیں کہ میں پڑھا تے مجمع نہ بولے ایڈا خضر ہنیر نہیں ہو سکتا توجہ کرے مکہ دے کافر مدینے پہنچے مکیوں چلے مکیوں چلے حضرات اچھی بولے مکیوں چلے مدینے پہنچے مکیوں چلے مدینے پہنچے میں تو تاں بلوائندہ پیا ساڑی عوام دائے میار ہے ہاں جی راتی مرتضی نے گھر میں کہ مدینے پہنچے سونے دعا کرو اللہ بارش دے دے اچھا سرکار نے ہاتھ اٹھا دیتے میرا آقا کریم نے دعا کی تھی سرکار نے آئیں داڑھی مقدسہ تے ہاتھ پھیرے سرکار فرمایا مکہ دے کافرو کتھو ہے اے گل اگر تسی سمجھ گئے نا گل میں تھوڑی جنی این چھپا کے کرسا مجمع تے خطیب اج فارق ہونا کہ خطیب ذرا گل چھپا کے کرے پردہ مجمع کھول چاہے اے انہیں سنن دا میار سوکھی گل تے ہر بندہ بولدا اوکھی گل تے بولنا کمال ہوتا ہے وہ سرکار دی بارگاہ پہنچے سرکار نے دعا کی تھی حضور فرمایا مکہ دے کافرو کتھو آئے انہاں کہا مکیوں فرمایا کی لین آئے انہاں کہا بارش اے گل کو 35-40 باری میں کرسا تھا کہ بندے جڑے جھوک موڑ رجوئے موڑ کدی توجہ لے جائے بیٹھے نو توجہ ایتھے حاضر کرن تے اپنے بیٹے دی بھائی دی گل سنن تے پھر مزہ لویں ہن منظر کی ہے مصطفیٰ کریم فرمایا کتھوں آئے مکیوں کی لین آئے بارش کتھوں آئے مکیوں کی لین آئے بارش کتھوں آئے مکیوں کی لین آئے بارش تو کھڑے کتھے آن مدینے آئے کتھوں آن مکیوں کھڑے کتھے آن مدینے این تے یقین کرو استاد سمجھائندہ نے کلاس جے میں تھوڑا بیٹا سمجھا رہے ہیں مصطفیٰ کریم نے فرمایا کھڑے کتھے ہو انہاں کہا جی مدینے فرمایا آئے کتھوں ہو انہاں کہا مکیوں فرمایا لین کی آئے ہو انہاں کہا بارش سونے فرمایا تواڈے مکے تے بارش ہو رہی پتہ نہیں یار کس لئے تسی سمجھنا ذوق نہ کھو سبحان اللہ میں توجہ چاہنا پوائنٹ ٹو پوائنٹ چاہ رہا بابا جی وقار رٹا سسٹم نہیں اپنا عقیدہ تے میلاد بیان کر کے جاواں گا دوستانے گرامی قدر کسی بندے دے ذہن دے اندر ایک غلط فہمی ہوئے کہ میں بستر چھڑیا کاروبار چھڑیا کامکار چھڑیا کیا نبی پاک دی محفل کیا نبی کریم نے پتہ ہے ہاں اے دلیل سن تے اپنا عقیدہ مضبوط کر اب بابا جی وقار میرے نبی فرمایا تہاڈے مکے بارش ہو رہی ہے حضور بیٹھے کدھر مدینے بارش ہو رہی ہے مکہ دے اندر پوچھا شاہ صاحب تو فاصلہ کتنا مکہ تو مدینے 360 کلومیٹر اور جرا مصطفیٰ مدینے بے کے مکہ وچ ہون والی بارش دی خبر دے سکتا ہے وہ مدینے رہ کے غلامہ دی محفل دی خبر ہمارا یہ تو بول دے یار سوال ہے بڑی مہربانی عبداللہ بن عباس آئے نا سرکار دی بار کا حضور دے چچا عرض کیتی سونیا میں تانوں مننا اودوں دا جدوں تسی ہاؤ پنگوڑے وچ تے سونیا تسی انگل اشارہ کر دے ہو چاند کدی سجے کدی کھبے کدی سجے تے کدی کھبے سرکار نے فرمایا عبداللہ بن عباس نے کلمہ پڑھا سی فتح مکہ دے موقع تے ایک الگ موضوع لیکن میں ٹچ دے کے آگے بڑھنا چاہنا انہاں سرکار مصطفیٰ کریم دا کلمہ کدوں پڑھیا جناب مصطفیٰ کریم دے غلام جو مکہ فتح ہویا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم حضور دے غلام سرکار دے چچا توجہ کرنا میرے بال دیکھو تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا چچا اے ایڈی وڈی گل کوئی نہیں کیڑی بلا کہ تسی اشارہ کر دو چاند سجے تے چاند کدی کھبے میرا آقا فرمایا چچا اس تو وڈی گل سن فرمایا ہاسو میں ماں دے پیٹ وچ لیکن لوہے محفوظ تے چلن والی قلم دی آواز میں ماں دے پیٹ سندا سو ہن مولوی کیڈا بدتمیز ہے جڑا کہندا نبی مر گیا نبی نو پتہ ہی کوئی نہیں کد تو پیچھے کوئی نہیں جاندا او جڑا مصطفیٰ ماں دے پیٹ وچ رہ کے لوہے محفوظ تے چلن والی قلم دی آواز سن سکدا ہے اونوں کوئی نہیں پتہ کیڑا کیڑا میرا میلاد منا کے بیٹھا ہے بہت مہربانی کر پھر آخو سبحان اللہ اچھا مکہ دے کافر سرکار فرمایا تواڈے مکے بارش ہو رہی ہے مکہ دے کافر واپس مکے پہنچے ان تک کیا کی
بارش جاری 8 گھنٹے نہیں 10 گھنٹے نہیں 48 گھنٹے نہیں ہفتہ بھی بارش اتوار سوار منگل بدھ جمعرات جمعہ پورا ہفتہ بارش مکہ دے کافر پھر میٹنگ بلا لئی انہاں کیا بارش کمال کیتی کڑی اگے ہوندی نہ تے ہون اے گل ہے بڑی مہربانی کرا خو سبحان اللہ انہاں کیا بارش کمال کیتی کھلے اگے ہوندی نہیں تے ہون جاندی رہی مکہ دے کافر پھر میٹنگ بلا لی انہاں کیا کریے تے کی کری او بابا پھر کھلو رہا او تا کہ انج کرو ہوندی بارگاہ جاؤ او ہفتہ نو چاہے گا اللہ بارش روک دے گا مکہ دے کافر پھر میرے آقا دی بارگاہ پہنچے کہنے سونیا دعا کرو اللہ بارش روک دے اگے بھوک تے مرو واسے ہن ڈوب کے مرو بڑی مہربانی بولو یار سبحان اللہ بڑی مہربانی یہ وقت مروا سے ہن ڈوب کے مروا ہن منظر کی اے دے مکہ دے کافر بیٹھے اودو آگے جناب جبریل السلام علیکم یا رسول اللہ وعلیکم السلام یا جبریل بندے سوچدے پہن بھی مولوی نو تقریر کرنا سہ شعر ہوگا شعر ایک کو پڑھے ساڈی بھائی مجبوری عقیدہ ہی بیان کرنا توجہ کرنا میرے وال دیکھو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام جناب جبریل آ گئے السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلیکم السلام یا جبریل ہاں جبریل کدے سونے اللہ دی بارگاہ تو سلام لے کے پھر پیغام لے کے حضور نے فرمایا بول سونیا میں اللہ لو آیا تے دسنا اے چاہنا کہ اسی انہاں کمینیاں چبڑاں دیاں نو بارش اونج بھی دے سکدے اسے اسی بارش اونج بھی روک سکدے اسے لیکن اے بے ایمان اے تیری شان نو مندے نہیں نا انہاں کہنا سی بارش آپ پہ آ گئی تے آپ پہ رک گئی اساں بارش منگن واسطے انہاں تیرے بوئے تے کھلیا اسی بارش رکاون واسطے انہاں تیرے بوئے تے کھلیا تاکہ مکے دے کافراں نو پتہ لگ جاوے می اوندا بھی یاد ہے صدقہ می جاندا بھی یاد ہے تسی بولدے بھی آقا صدقہ ذوق نہ بولو سبحان